اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. زلفا حسین حسن زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچوں آمینہ دلال سونا سارے جہان وچوں آمینہ دلال سونا. تک چہرہ کلمہ پڑھ گے تک چہرہ کلمہ پڑھ گے عالم یہودیاں دے دو جگ تو نرالا حسن و جمال سونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچوں آمینہ دلال سونا. زمین آسمان وچ تک لے جہان وچ زمین آسمان وچ تک لے جہان وچ محبوب کبریا دی نہیں کوئی مثال ہونا. محبوب کبریا دی نہیں کوئی مثال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچ آمینہ دلال سونا. جے ڈھونڈنا نبی نو ڈھونڈ ابو بکر نو او جے ڈھونڈنا نبی نو ڈھونڈ ابو بکر نو. ابو بکر مصطفیٰ دے ہر جان دے نال ہونا. ابو بکر مصطفیٰ دے ہر جان دے نال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچ آمینہ دلال سونا. قدماں دی کھڑکڑاہٹ جنتی بھی سن دے حسن. قدماں دی کھڑکڑاہٹ جنتی بھی سن دے حسن. طیبہ دی گلیاں چ جد تردا بلال ہونا. طیبہ دی گلیاں چ جد تردا بلال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچ آمینہ دلال سونا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بھی جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے. نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسے دے درد محتاج نہیں. درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے.
دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، جڑی کہ آیت دا کچھ حصہ میں تاڑے سامنے تلاوت کیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے جدو آخری حج کیتا وے حجۃ الوداع دے مقام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جان نثار، وفادار، پیروکار، تابعدار کم و بیش 1,40,000 صحابہ کرام علیہ اجمعین جمع نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مقام عرفات تے حجۃ الوداع جدو آخری خطبہ ارشاد فرمایا وے، آقا اپنے صحابہ دے کولو پوچھتے نے، اے میرے صحابہ، تسی اس بات دی گواہی دیندے جے کہ میں دین اسلام تاڑے تک پہنچا دیتا وے؟ سارے صحابہ اپنا ہاتھ کھڑا کر کے گواہی دیندے نے، ہاں اسی اس بات دی گواہی دینے ہاں کہ تسی دین اسلام ساڑے تک مکمل پہنچا دیتا ہوئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابہ جڑے آج ایتھے موجود نہیں، اونا تک یہ بات پہنچا دو، دین اسلام مکمل ہو گیا وے، نہ اس کے اندر وعدے دی گنجائش ہے اور نہ گھاٹے دی گنجائش ہے۔ تے اے آیت اللہ پاک نے نازل فرمائی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ یہ آیت اللہ پاک نے آیات نازل فرمائیاں نے، اونا دے اندر یہ جڑی آیت میں ٹکرا پڑھ رہا ہاں، اللہ پاک فرماندے نے آج دے دن میں اپنے تاڑے تے مکمل کر دیتا ہے دین نو تاڑے واسطے، وَآتَمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، تے میں اپنی نعمت نو تاڑے تے مکمل کر دیتا ہے، وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، میں تاڑے واسطے پسند فرمایا وے اسلام نو دین دے طور تے۔ آئیے میں دسنا چاہنا وا، دین اسلام مکمل ہو گیا وے، نہ اس کے اندر کاٹے دی گنجائش ہے نہ وعدے دی گنجائش ہے۔ تے صحابہ کرام علیہ اجمعین 1,40,000 کم و بیش نبی دے جان نثار موجود نے، تے اللہ پاک نے اپنے محبوب نو فرمایا سی، سونیا جدو اللہ دی فتح آئے گی، اللہ دی مدد آئے گی، تو ویکھیں گا گروہ در گروہ اللہ دے دین دے اندر داخل ہونگے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ موجود نے، تے اے اللہ پاک نے
قرآن دے اندر اعلان فرمایا اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا سونیا تو ویکھے گا جدو اللہ دی مدد آئے گی، اللہ دی نصرت آئے گی، گرو در گرو اللہ دے دین دے اندر داخل ہون گے۔ اے وقت بھی آیا، اے موقع بھی آیا، فتح مکہ تے بھی اے وقت آیا۔ عرض کر رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے دین مکمل ہو گیا وے، نہ اس دے اندر گھاٹے دی گنجائش نہ وعدے دی گنجائش۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جڑے اج موجود نہیں دے انہاں نوں ہی دس دیو جے دین اسلام مکمل ہو گیا وے۔ میں عرض کر رہا وا آقا علیہ الصلوۃ والسلام سفر دی 9 تاریخ تے جنازہ پڑھ کے واپس آ رہے نے تے آقا دے سر دے اندر درد شروع ہو جاندی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نوں نال تیز بخار ہو جاندا وے۔ صحابہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے سر تے پٹی بنی ہے تے بخار اینا تیز ہے، اینی شدت بخار نے اختیار کیتی ہے جڑا رومال اس دے اندروں بھی سیک باہر نو آندا وے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بخار ہو جاندا وے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام 13-14 دن تک بیمار رہندے نے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے 7 کنویاں دا پانی لے کے آؤ تے میرے اُتے بہاؤ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ٹپ دے اندر بٹھا دتا گیا وے۔ آقا دے 7 کنویاں دا پانی اونڈیل دتا گیا وے تے آقا علیہ الصلوۃ والسلام نو جڑا بخار اے دے اندر ذرا فاقہ ہوندا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی طبیعت تھوڑی جی بہتر محسوس کردے نے۔ آقا فرماندے نے مسجد نبوی دے اندر آقا چلے جاندے نے تے آقا مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے نبی پاک فرماندے نے اے میرے ساتھیو آج جے کسے نے میرے کولو بدلہ لینا ہے تے لے لوے، اگر کسے دے نال میرے کولو زیادتی ہوئی ہے تے میرے کول آج بدلہ لے لوے۔ تے ایک صحابی کھڑا ہوندا وے کہندا وے اللہ دے رسول جی تسی مینوں چھڑی ماری سی تے مینوں میرا بدلہ چاہیدا وے۔ تے صحابہ دے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ صحابہ عرض کردے نے، صحابہ کہندے نے یار بدلہ لینا ہی تے ساڈے کولوں لے لے، تینوں نہیں پتہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طبیعت کیسی ہے۔ او صحابی کہندا وے میں بدلہ لینا وے تے آمینہ دے لال دے کولوں بدلہ لینا تے نبی پاک فرماندے نے ساتھیو اینو روکو نا، اینو ٹوکو نا، اینو بدلہ لین دو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اگے عرض کردا وے سونیا جدو تسی مینوں چھڑی ماری سی تے میرے بدن تے کپڑا کوئی نہیں سی تے تہاڈے جسم تے کپڑا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنا کرتا بھی اتار دیندے نے، کرتا اتار دیتا وے۔ آقا فرماندے نے آ کے بدلہ لے لے۔ اے جڑا صحابی ہے نا چھڑیے دے ہاتھ دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف آ رہا وے تے نالے جڑی چھڑیے اونوں مروڑدا تے توڑدا آ رہا وے۔ آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے
सीने मुबारक दे नाल लग जांदा वे, आका दा जिस्म चुमना शुरू कर देंदा वे। ऐसा भी खड़ा हो के कहंदा है, ओ यारो सुन लवो, बेअदबी दा ज़ेन नहीं सी, बदला लैन दा ज़ेन नहीं सी, मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे जिस्म दे नाल अपना जिस्म लाया वे। पता कोई नहीं अगो मौका मिलना है कि नहीं मिलना, नबी दी ज़ियारत करम दा मौका मिलना है कि नहीं मिलना। आइए मैं अर्ज़ कर रहा वा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी वलादत दे अंदर इख्तलाफ है ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी वफात दे अंदर किसे दा कोई इख्तलाफ नहीं। आका अलैहिस्सलातु वस्सलाम 12 रबीउल अव्वल वाले दिन आका ने वफात पाई है ते वफात तो कबल नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुआ करते ने, लाअनल्लाहुल यहूद वन नसारा इत्तखज़ू कुबूर अंबियाइहिम। अल्लाह यहूदियां ते ईसाइयां ते लानत फरमा, इन्हां ने नबियां दियां कबरां नूं सजदा गाह बना लिया। अल्लाह मेरी कबर नूं सजदा गाह बनान तो महफूज फरमाई। अल्लाह मेरी कबर ते सजदे ना होन, अल्लाह मेरी कबर ते मेले ना लगन, अल्लाह मेरी कबर ते झंडियां ना लगन। आइए अर्ज़ कर रहा वा, आका अलैहिस्सलातु वस्सलाम ने यहूदियां ते ईसाइयां ते लानत फरमाई है, क्योंकि उन्होंने नबियां दियां कबरां नूं सजदा गाह बना लिया सी। आका अलैहिस्सलातु वस्सलाम 12 रबीउल अव्वल वाले दिन आका ने वफात पाई है। हज़रत आयशा सिद्दीक़ा तैयबा ताहरा मुताहरा रज़ी अल्लाह तआला अन्हा कहदियां ने कि आका अलैहिस्सलातु वस्सलाम कहतियां मैं बड़ी खुशकिस्मत आ जिस दिन आका ने वफात पाई है। उस दिन वारी भी मेरी सी, घर भी मेरा सी, गोद भी मेरी सी, ते मैं अल्लाह दा शुक्र अदा करनी आ। अल्लाह पाक ने मेरा ते मेरे महबूब दा लब इकट्ठियां फरमा दिता, मेरा ते मेरे महबूब दा लब इकट्ठियां फरमा दिता। कहंदियां ने मेरा भरा अब्दुर्रहमान मिसवाक करता आ रहा वे, आका अलैहिस्सलातु वस्सलाम ने मिसवाक दी तरफ देखिया ते मैं समझ जानी आका दा भी मिसवाक करन नूं दिल करदा पिया वे, ते मैं अपने भरा अब्दुर्रहमान दे कोलों मिसवाक पकड़िए ते मिसवाक आका अलैहिस्सलातु वस्सलाम इन्ना कमज़ोर हो गए ने, मिसवाक भी अपने दंदान मुबारक दे नाल चिथ नहीं सकते। ते मां जी आयशा कहंदियां ने मैं क्या सोनिया, मैं जड़ी मिसवाक तानू नरम करके दे देनी आ, ते मैं मिसवाक नरम करके आका नू दिती है अपने दंदान मुबारक दे नाल। आका ने मिसवाक कीती है, अल्लाह ने मेरा ते मेरे महबूब दा लुआब इकट्ठियां फरमा दिता वे। आइए मैं अर्ज़ कर रहा वां, मां जी आयशा सिद्दीक़ा तैयबा ताहरा मुताहरा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, नबी पाक अल्लाह दे कोलों दुआ कर रहे ने, अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला, अल्लाह दे कोलों दुआवां करदे पैने। आइए सुनिए ते हम दे नाल, अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला, अल्लाह मैनू अच्छा साथ अता फरमाई। ते कहंदियां ने जदों आका दे मैं लब देखे ने हरकत करदे पैने, मैं अपना कन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे मुंह मुबारक दे लागे कीता वे, ते आका पढ़ रहे ने मिनन नबिय्यीन वस्सिद्दीक़ीन वस्सालिहीन, मिनन नबिय्यीन वस्सिद्दीक़ीन वश्शुहदाኢ वस्सालिहीन।
جد ہاتھ مبارک اتے وے ہاتھ زمین ہاتھ تھلے نو آ جاندا وے آقا علیہ الصلوۃ والسلام دی روح پرواز ہو جاندی ہے تے روح پرواز ہون تو پہلے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو آقا نے بلایا وے تے حضرت فاطمہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا نے آقا نے اپنے لخت جگر نو اپنے کول کیتا وے آقا فرماندے نے فاطمہ ہن تیریاں تے میریاں جدائیاں پین دا وقت آ گیا وے تے سیدہ دی اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام اپنے لخت جگر نو پھر قریب کر دے نے آقا فرماندے نے اے میری بیٹی پیاری فاطمہ کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلے ملاقات ہوئے گی تے تیرے نال ہوئے گی